السلام علیکم، کی حال ہے دوستو، ٹھیک ہو؟ اج دی ویڈیو دا آغاز کر رہے ہاں۔ تے ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے میرے دوست میرے چینل تے نویں آئے نیں، میرے چینل سبسکرائب کرو، بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دو۔ بہت شکریہ دوستاں دا۔ اس ٹائم میں آیا، ساڈے ایتھے اک ساتھی نے مٹر بیجے نیں جی۔ تے اس دفعہ کیونکہ مٹراں the rate we بہت ہیوی ہے، ہن تاں تھوڑا جیہا گھٹ گیا ریٹ۔ اس میرے ویر نے مٹر بیجے نیں تے مٹر پہلی دفعہ بیجے نیں، کیونکہ بندہ جیہڑی وی چیز پہلی دفعہ بیجدا نا، اوہدا تجربہ نہیں ہوندا۔ آہستہ آہستہ فیر بندہ جیویں بیجدا رہندا، اوہدا تجربہ آندا رہندا۔ تے بہرحال اللہ کرے گا، خرچہ خرچہ ایندا پورا ہو جائے گا۔ تہانوں میں وکھانا دوستاں نوں، گھاہ بہت زیادہ ہو گیا انہاں مٹراں دے اندر۔ آ پالک پولک جی تے آ دنبی سٹی تے تسی چیک کر سکدے جے۔ دانا دونا وی ٹھیک پیا، لیکن نا آ گھاہ دی وجہ توں ٹماٹر بہت گھٹ ہوئے نیں۔ تہانوں چیک کر تے وکھانے آپاں کھا کے، چیک کرو جی۔ تے کم تاں ویسے بڑا زبردست ہے اگر بندے دے راس آ جاوے نا۔ ٹماٹر مٹھے نیں، چیک کرو جی۔ پھل پھل بڑا لگیا انہاں نوں، لیکن جیہڑا تسی ایندے اندر ویکھ رہے جے، تہانوں میں چیک کرانا۔ انہاں وے بوٹا ماشاءاللہ پھل پھل ٹھیک ہے اینوں، لیکن آ جیہڑی پالک ہے نا جی، آ پالک ہے، اگر تسی کوئی وی سبزی لاوو گے نا، اوہدی چنگی دیکھ بھال کرو گے، اوہدے اندر گند نہ ہووے، تے او اس وی ٹھیک ٹھاک دے جاندی ہے۔ اگر گند ہو گیا، کوئی وی فصل آپاں بیجنے، اوہدے اندر یعنی کہ گند ہوئے گا تے فیر اس تاں نہ دے گی۔ تے اسے میرے بھائی نے ٹماٹراں دا کلہ لایا اور اک بندے توں اسے میرے بھائی نے تھوم لوائی 6 کنالاں۔ آ چیک کرو، بندہ بڑا محنتی ہے جنے تھوم لائی ہے۔ تھوم ماشاءاللہ چنگی کھلی، دو تن اوہنے گوڈیاں وی کر دتیاں اینوں، ویکھ سکدے تسی۔ دو تن گوڈیاں کر دتیاں۔ تے ہن بندی وی بس عنقریب ہے، 5 تریک نوں آہندے نہر آ جائے گی ایتھے۔ ہن اینوں اک گٹا ڈی اے پی دا پے جاوے، پانی پونی لگ جاون، گنڈھی گنڈھی ماشاءاللہ تھلے زبردست پے جائے گی۔ ایہہ مٹراں دا کلہ جیہڑا تہانوں میں چیک کرایا۔ تے جیہڑا میرا ویر سبزیاں بیجنا چاہندا، انشاءاللہ آپاں نیکسٹ ویڈیو تے سبزیاں دے بارے دساں گے کس طرح بیجنی چاہیدی، اوہنوں کیویں کیویں خوراک دینی چاہیدی۔ تے میرے اس چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کرو، تاکہ جیہڑی نیکسٹ ویڈیو آوے تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ بہت شکریہ دوستاں دا۔